السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل
محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. قال النبي صلى الله عليه وسلم صلوا كما رأيتموني أصلي. واجب الاحترام سامعین و حضرات، اج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نماز دا طریقہ بیان کراں گا۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے کس طرح نماز پڑھی ہے، صحابہ نو نماز پڑھائی ہے، اور صحابہ اکرام نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نماز دے طریقے دے مطابق ساری زندگی صحابہ اس طرح نماز پڑھتے رہے۔ اللہ رب العالمین نے کائنات دے انسانہ دی رہنمائی واسطے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اس دنیا دی اندر مبعوث فرمایا۔ آپ دی ساری زندگی دے
ہر عمل نو اللہ رب العالمین نے امت واسطے نمونہ بنا دیتا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہر عمل جو ہے وہ امت واسطے نمونہ ہے۔ عبادات ہے، حج روزہ زکوٰۃ جو بھی اعمال نے، کوئی عمل بھی انسان اپنی مرضی نال نہیں کر سکتا۔ اگر کوئی آدمی اپنی مرضی دے نال کوئی عمل کردا ہے اور پھر نیت بھی رکھے کہ اس عمل دا مینوں اجر ثواب مل جائے، لیکن اس عمل اتے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنتی مور نہیں تے اس عمل دا اللہ دے ہاں او اجر حاصل نہیں کر سکے گا۔ تو حضرات، نماز بڑا اہم مسئلہ ہے۔ بعض دفعہ انسان 10 20 سال تک 40 سال تک نماز پڑھتا رہندا ہے، لیکن نماز دا طریقہ نہیں جانتا۔ جس طرح نماز پڑھنی چاہیے ہے اس طرح نماز نہیں پڑھتا۔ باقی ہر دنیا دے کام دا طریقہ حاصل کرن دی کوشش کردا ہے، محنت کردا ہے۔ بد نصیبی اس بات دی ہے کہ جس عبادت دی وجہ نال انسان دی نجات ہونی ہے، جس عبادت دی وجہ نال انسان نو اللہ دا قرب ملنا، جس عبادت دی وجہ نال انسان نو دنیا اندر اطمینان سکون ملنا، جس عبادت دی وجہ نال قبر دے اندر رب العالمین نے سکون عطا فرمانا، جس عبادت دی وجہ نال قیامت والے دن رب العالمین نے انسان دے سجے ہاتھ وچ اس دا عمل نامہ پکڑانا ہے، جس عبادت دی وجہ نال انسان دے نیکیاں والا پلہ رب نے بھاری فرمانا ہے، جس عبادت دی وجہ نال اللہ رب العالمین نے انسان نو پل صراط تو آسانی نال گزار کے اپنی جنت دا حقدار بنانا ہے، اور جس عبادت دی وجہ نال لوگوں قیامت والے دن اللہ رب العالمین نے اپنا دیدار انسان نو نصیب فرمانا ہے، جس عبادت دی وجہ نال حوض کوثر تو رب العالمین نے ساڈے محبوب دے ہتھوں کوثر دا جام نصیب فرما دینا، جس عبادت دی وجہ نال
جنت دے محلی نہیں، اللہ جنت دے درجات نصیب فرمانے نے۔ اس عبادت نو صحیح طریقے نال کرن دی آدمی آج کوشش نہیں کردا۔ حضرات توجہ فرمانا، نماز رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوگو نماز اس طرح پڑھو جس طرح تسا مینوں پڑھ دیا دیکھیا ہے۔ فرمایا صلو کما رأیتمونی اصلی، صلو کما رأیتمونی اصلی، اس طرح نماز پڑھو جس طرح تسا مینوں نماز پڑھ دیا دیکھیا۔ ان اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو میرے تواڈے دل اندر اے تے خیال آ جائے گا کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ساڈے تو پہلے آئے تے دنیا تو تشریف لے گئے، اسا تے نبی پاک نو دیکھیا ہی نہیں، اللہ دے نبی دیاں زیارتاں نہیں کیتیاں۔ تے آپ فرماندے نے لوگو نماز اس طرح پڑھو جس طرح تسا مینوں پڑھ دیاں ویکھے آئے۔ ان اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو نماز پڑھ دیاں نبی پاک دے صحابہ نے ویکھے آئے۔ حضرات اے ایمان بناؤ، ہر بندے دا اے یقین ہونا چاہیے کہ اللہ بھی سچا، لیاب جبریل بھی سچے، میرے محمد بھی سچے، تے میرے نبی دے صحابہ بھی سارے سچے۔ ان اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اللہ سکھلا رہا ہے جبریل دے ذریعے، میرے نبی صحابہ نو نماز پڑھا رہے نے، اور صحابہ میرے نبی دیاں اداواں نوٹ کر لینے، ہر ادا اللہ دے نبی دے صحابہ نے اوویں ہی ادا کیتی ہے جویں میرے پیغمبر نے نماز اندر جیڑی بھی ادا نبی دی نماز اندر ہے، اوہو طریقہ اوہو ادا نبی دی صحابہ دیے۔ تے نبی پاک فرماندے نے صلو کما رأیتمونی اصلی، لوگو نماز اس طرح پڑھو جس طرح تسا مینوں پڑھ دیاں ویکھے آئے۔ ویکھو میرے نبی دی نماز دا طریقہ کیے، میرے پیغمبر نے کس طرح صحابہ نو نماز پڑھائیے، کس طرح اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھ کے دکھلائیے۔ اگر ساڈا طریقہ او ہوئے گا تے نماز رب دے دربار وچ قبول ہے۔ اگر ساڈا طریقہ نماز دا اللہ دے نبی والا نہیں تے پھر یاد رکھ لے نبی پاک والی نماز نماز نہیں ہوئے گی۔ آؤ ذرا توجہ فرمانا، نماز واسطے پہلی شرط ہے کہ بندے دا جسم جیڑا ہے وہ پاک تے صاف ہونا چاہیے۔ اگر بندے دا وجود پاک نہیں، بندے دا جسم پاک نہیں تے پھر او بندہ وضو بھی کرے گا تے اوندا وضو بھی اللہ دے ہاں قبول نہیں۔ الطہور شطر الایمان،
طہارت ایمان دا حصہ ہے۔ اس واسطے سب تو پہلے انسان نو اپنا وجود پاک کرنا چاہیے۔ اگر جسم تے غلاظت لگی ہے انہوں صاف کرے۔ جسم بھی نماز واسطے بندے دا پاک تے صاف ہوئے۔ اسی طرح جیڑا کپڑا بندے دے جسم تے نماز واسطے جسم تے کپڑے دا ہونا ضروری ہے۔ ننگیاں نماز نہیں ہو سکتی، پاویں مرد پاویں عورت بالکل جسم تو ننگا تے ننگیاں نماز اللہ قبول نہیں کردا۔ جسم تے لباس ہوئے اور وہ لباس بھی پاک تے صاف ہوئے، لباس نو گندگی نہ لگی ہوئے۔ نماز واسطے لباس پاک ہوئے، ان لباس بھی پاکے تے بندے نے وضو کر لیا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا نماز واسطے وضو ضروری ہے۔ اگر بندے دا وضو نہیں تے پھر نماز بھی نہیں۔ اس واسطے وضو اللہ دے نبی دے طریقے دے مطابق کرے۔ اگر وضو پاک پیغمبر علیہ السلام دے طریقے دے مطابق کر لیندے، اللہ دے نبی دے طریقے دے مطابق بندے نے نماز واسطے وضو کر لیا تے وضو کرن تو بعد پڑھ لیندے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ میرے محبوب نے فرمایا جیڑا بندہ صحیح وضو کر کے سنت دے مطابق وضو کر کے ایک کلمہ پڑھ لیندے، اللہ رب العالمین ان دے پچھلے سارے گناہ معاف فرما دیندہ ہے۔ کلمہ پڑھ لیا ہے اس بندے واسطے اللہ پاک اپنی جنت دے 8 دروازے کھول دیندہ ہے۔ وضو کرن تو بعد اس بندے نے 2 نفل پڑھ لینے، اللہ اس بندے واسطے اپنی جنت نو واجب فرما دیندہ ہے۔ حضرات نماز واسطے آیا ہے، وضو بھی سنت دے مطابق ہو گیا ہے، کپڑے بھی صاف نے، جسم بھی صاف ہے۔ انہیں بندہ مسجد دے اندر آ گیا ہے، نماز پڑھنے واسطے کھڑا ہویا ہے، ایک قبلے رخ ہو کے کھڑا ہوئے، قبلے والے اس دا چہرہ ہوئے، بالکل اپنے قدم اپنے قد دے برابر اے بندہ اپنے پیر کھول کے کھڑا ہو جائے، جماعت دے اندر با جماعت نماز ادا کر رہا ہے تے میرے آقا نے فرمایا ہے ایک دوسرے دے قدم نال قدم ملا کے کھڑا ہوئے، پیر نال پیر ملا کے کھڑا ہوئے، دوسرے دے کندھے نال کندھا ملا کے کھڑا ہوئے۔ میرے نبی نے ان دے واسطے رب کو رحمت دیاں دعاواں فرمائیاں نے، نال فرمایا او لوگو اپنے بھائی واسطے نرم ہو جایا کرو۔ کی مطلب ہے نماز دی حالت اندر تیرے نال تیرا بھائی اپنا پیر ملاندہ ہے تے تو اپنے پائی نال پیر ملا لے، امدہ فائدہ کی ہوئے گا؟ مسجد دے اندر با جماعت نماز پڑھ دیاں صاف اندر جدو بندہ ایک دوسرے دے پیر نال پیر ملا کے کھڑا ہوندہ ہے، اللہ دے نبی فرما دینے اے مسجد اندر نماز دی حالت اندر پیر نال پیر ملائے گا، اللہ اینا دے دلانوں ملا دے گا۔ کنا فائدہ ہے نبی دے طریقے دے مطابق نماز پڑھن دا، صاف اندر پیر نال ایک دوسرے دے پیر ملا کے کھلوتا ہے، اللہ دے نبی دعا فرما دینے اللہ اینا دے آپس ویچ دلانوں ملا دے گا۔ اگر پیر نہیں ملاندا تے پھر فرمایا اللہ اینا دے اندر جدائیاں پا دیندہ ہے۔ اس واسطے مسجد ویچ با
جماعت نماز پڑھتے ہیں ایک دوسرے دے قدم نال قدم ملانا میرے نبی دی سنت ہے کندھا ملانا میرے نبی دی سنت ہے ان قدم نال قدم ملا کے قبلے رخ ہو کے اپنے جسم دے مطابق اپنے قدمہ نو کھول کے کھڑا ہو گیا ہے تے میرے آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو نماز دی ابتدا کر دے آپ نماز نیت دے تے کی کہیں دے اللہ اکبر اللہ دے نبی اللہ اکبر کہہ کے آپ نماز نیت دے ان بعض دوست احباب نماز نیتن تو پہلے نیت اپنی زبان تو نیت دے الفاظ بول دینے ہاں میرے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا انما الاعمال بالنیات ہر عمل دا دارو مدار نیت اتے وے بندے دی نیت ہونی چاہی دیئے عمل کوئی بھی کرنا ہے ان دا نیت دا ہونا ضروری ہے لیکن نیت دا تعلق انسان دی زبان نال نہیں نیت دا تعلق انسان دے دل دے نالے ویکھو نا نیت دا تعلق دل نالے ہر کام کر دیاں کوئی بندہ زبان تو تے نہیں کہی جاندہ کوئی بندہ کرو دکان تے جان لگ دے ان دے دل وچ ارادہ ہو گیا ہے نیت ہوئی ہے کہ آج میں فلان ٹائم اپنے کاروبار تے جانا ہے میں دفتر وے جانا ہے میں محنت مزدوری کرن جانا ہے ان کدے کسے ویکھیا ہوئے کہ کرو مستری صاحب نکلے نے تیسی کانڈی پکڑیے تیو کئی جاندہ ہے زبان تو کئی جاندہ ہے آج میں واپٹا ٹاؤن جناب مستری بن کے جا رہے ہیں آج میں فلانا کام کرنا ہے آج میں اینیاں ہٹا لگانیاں نے نہیں ہوندے دل وچ ارادہ ہو گیا ہے نیت دل وچ آ گئی ہے نیت دا تعلق دل دے ارادے نالے دل وچ ارادہ ہو گیا ہے تے او اپنے کام تے چلا جاندہ ہے دل وچ ارادہ ہو گیا ہے انہیں وہ کام کر لیا ہے نیت دا خالص ہونا ضروری ہے لیکن ان دا تعلق دل دے نالے میرے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جدو نماز پڑھن لگ دے تے آپ زبان تو نیت دے کوئی الفاظ اللہ دے نبی نہیں سن بول دے آپ اظہار نہیں سن فرمان دے بس دل دا ارادہ جیڑا ہے وہی نیت ہے انہیں نیکی ہے نا ویکھو میرے تواڈے نبی دا طریقہ آپ دا فرمان کی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے جدو بندہ کروں نیت کر کے وضو کر دے نیت نماز دیئے انہوں نے کروں وضو کر لیا دوستا جمعہ پڑھن واسطے مکی مسجد دے اندر آئے ہو کروں نیت کی دیئے وضو کر لیا غسل کر لیا کپڑے پہن لینے کروں نیت ہو گئی ہے آج میں مکی مسجد دے اندر جا کے جمعہ ادا کرنا ہے ان کوئی بندہ کروں تر دیا اپنی زبانوں الفاظ نہیں بول دا جاندہ بس کروں نیت کر لئیے اور تیری اس نیت دائی تے اللہ اجر دین لگے آئے آقا فرمان دینے جیڑا بندہ کروں نیت کر دائے وضو کر لیا تے نیت کر دائے نماز دی کہ میں نماز واسطے وضو کرن لگیا فلان نماز واسطے میں جانا ہے ظہر واسطے جانا ہے عصر واسطے جا رہا مغرب دی نماز واسطے میں وضو کرن لگیا عشاء یا فجر دی نماز واسطے میں وضو کرن لگیا میرے آویرہ جدو بندہ وضو کر دے نیت نماز دی او دو ہی ہو جاندی ہے
کیونکہ نیت ہوندی ہے تے بندہ وضو کردا ہے۔ آقا فرماندے نے انہیں کرو نماز دی نیت نال وضو کر لیا، ان مسجد وال نکلے ہے، ام دے جننے قدم اٹھن گے ہر قدم دے بدلے اللہ ام دا درجہ بلند کردہ جائے گا، ہر قدم دے بدلے اللہ ام دا گناہ معاف کردہ جائے گا۔ کم دی وجہ نال ام دی نیت دی وجہ نال دل وچ نیت کر لئیے، وضو کیتا ہے نیت کیتی ہے نماز دی۔ حضرات جیڑی گل میں سمجھانا چاہنا جیڑے میرے بھائی نماز نیتن تو پہلے کچھ نیت دے الفاظ بول دینے، او الفاظ چاہے پنجابی وچ بولن، نماز نیتن تو پہلے او نیت دے الفاظ چاہے کوئی اردو اندر بول لے، او نیت دے الفاظ چاہے کوئی عربی دے بنا کے بول لے۔ میرے محمد نے ساری زندگی نماز نیتن تو پہلے نیت دے کوئی الفاظ زبان تو بولے، نیت دے الفاظ زبان تو نیت ضروری ہے، لیکن نیت دا ارادہ دل دا، نیت دا تعلق دل دے نالے، دل اندر ارادہ ضروری ہے۔ بندے نو پتہ ہونا چاہیے میں کیڑی نماز پڑھن لگیا، کتھے پڑھنا پیا، کندے واسطے میں نماز پڑھنا پیا، اے تے بندے نو ہوش آواش وچ اے تے نیت ہونی چاہیے۔ باقی جیڑا بندہ امام دے پیچھے کھلو گیا ہے، آندہ 4 رکعت نماز پیچھے اس امام دے منہ کعبہ شریف دے، حضرات رب ذوالجلال دی قسم جے، میرے نبی ساری زندگی نمازاں پڑھیاں صحابہ نو پڑھائیاں نے، کسے ایک نماز تے بھی اللہ دے نبی نے نیت سنداز نال نہیں پڑھی، نہ پڑھیا گر جیڑا کم نبی نہیں کیتا او کم امتی دا حق نہیں بندا۔ آج تو بعد توبہ تائب ہو جا، اپنیاں نمازاں ایویں خراب نہ کر، اپنیاں نمازاں ایویں رب دا واسطہ ہی ضائع نہ کر۔ میرے نبی نے نیت کیتی ہے لیکن نیت پڑھی نہیں، الفاظ نبی نے زبان تو دہرائے نہیں، اس واسطے نہیں کہنا چاہیے، ذرا تھوڑا جیا سوچتے صحیح نا، جیڑا مقتدی ہے او تے نماز نیتن تو پہلے اے نیت کر دے 4 تکبیر میرے 4 رکعت نماز پیچھے اس امام دے منہ کعبہ شریف دے۔ او بھائیوں اے بھی تے دسو نا، ہر بندے واسطے جے نیت کرنا ضروری ہے، نیت پڑھنا ضروری ہے، تے پھر امام دی نیت بھی تے دسو نا، امام اگے کی نیت پڑھ دے، مقتدی تے نیت پڑھ دائے کہ میریاں 4 رکعتاں اس امام دے پیچھے قبلے وال میرا روخے، تے مقتدی پھر کی نیت کر دے، مقتدی پھر کی نیت پڑھ دائے، مقتدی بھی ایکھو پڑھے 4 رکعت نماز پیچھے اس امام دے، او تے کملہ اگے کھلا ہے، ان دی پھر نیت کی ہوئے گی۔ حضرات رب دا واسطہ جے نیت پڑھنا نماز تو پہلے میرے نبی دا طریقہ نہیں، میرے نبی دی سنت نہیں۔ آؤ توجہ فرما لو، صلو کما رأیتمونی یصلی، آقا فرماندے نے اس طرح نماز پڑھو جس طرح تسا مینوں نماز پڑھتے ہیں دیکھے آئے۔ صحابہ نے میرے نبی نو نماز پڑھتے ہیں دیکھے آئے۔ صحابی فرماندے نے اللہ دے پاک پیغمبر جدو نماز نہیں دے، نماز اللہ دے نبی تشریف لے آندے تے آپ سب تو پہلے کی کہندے اللہ اکبر،
اللہ اکبر۔ بخاری دی اندر موجود ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر جدو نماز دا افتتاح نماز شروع کر دے تے اپنے دونوں ہاتھ جڑے نے اپنے کندھیاں دے برابر اٹھا کے نالے اپنے ہاتھ کندھیاں دے برابر آقا اٹھان دے تے نال فرمان دے اللہ اکبر، اپنے دونوں ہاتھ کندھیاں دے برابر اٹھان دے تے نال فرمان دے اللہ اکبر۔ ایک تے پتہ لگیا کہ جدو نماز نیتنی ہے ادو اللہ اکبر کہہ کے نماز نیتنی ہے، اللہ اکبر کہہ کے بسم اللہ پڑھ کے نماز نہیں نیتنی، اور کوئی کلمہ پڑھ کے نماز نہیں نیتنی۔ اور بسم اللہ بھی اللہ دا ہی نام ہے، لیکن میرے نبی نے بسم اللہ پڑھ کے نماز نہیں نیتی، سبحان اللہ پڑھ کے نماز نہیں نیتی، لا الہ الا اللہ پڑھ کے نماز نہیں نیتی۔ حالانہ لا الہ الا اللہ کلمہ کنا پیارا کلمہ ہے، میرے نبی نے فرمایا جنی دیر بندہ ایک کلمہ نہیں پڑھدا، ایک کلمے اتے ایمان نہیں ہوندا، انی دیر ہوندا کوئی عمل اللہ دے دوار میں قبول ہی نہیں ہوندا۔ ایک کلمہ اتنا پیارا ہے، بندہ لا الہ الا اللہ پڑھ دیاں ان دے اتے موت آ جاندی ہے، اللہ اس بندے نو سدھا جنت دا داخلہ نصیب کر دیندا ہے۔ کلمہ بڑا پیارا ہے لیکن نماز نیتن لگیا میرے نبی نے اے نہیں پڑھیا، میرے نبی نے کی پڑھیا ہے اللہ اکبر۔ اپنے دونوں ہاتھ اللہ دے نبی اپنے کندھیاں دے برابر اٹھا کے آسمان وال اینا انگلاں دے آسمان وال انگلاں اٹھیاں، ہتھیلی جیڑی ہے دو ہاتھاں دیاں ہتھیلیاں ایک قبلے رخ نے تے کی اللہ دے نبی فرمان دے اللہ اکبر۔ میرے آقا دا طریقہ اپنا کھبات پہلے اپنے سینے تے رکھ دے، پھر اپنے کھبے ہاتھ تے اللہ دا نبی اپنا سجا ہاتھ رکھ لیندا۔ میرے نبی نے 3 طریقے بیان فرمائے نے، نماز اندر ہاتھ بنن دے اللہ دے پاک نبی نے 3 طریقے بیان فرمائے نے۔ ایک طریقہ تے وے انج ہتھیلی دے اتے ہتھیلی رکھ کے بندہ اپنے سینے تے نماز دی حالت وچ ہاتھ بن سکدا ہے، یا پھر گھٹ اتے گھٹ رکھ کے اپنے سینے اتے ہاتھ بن لے، یا پھر اس طریقے دے نال گھٹ تو اگے تک اپنا ہاتھ لے جا کے میرے نبی نے سینے اتے اپنا ہاتھ مبارک بننے نے۔ اے 3 طریقے جائز نے تے بہترین طریقہ ہے کہ بندہ اس طریقے دے نال اپنے دو ہاتھوں کھبا ہاتھ تھلے سجات تے رکھ کے میرے آقا انج سینے تے ہاتھ بن کے آقا کھڑے ہو جاندے۔ طریقہ جے نماز نیتن دا اللہ اکبر کہہ کے سینے اتے میرے پیغمبر اپنے ہتھاں نو بنے تے ساری زندگی سینے اتے ہاتھ بن کے نبی نے نماز پڑھی ہے۔ ناف دے تھلے نبی نے ساری زندگی ہاتھ بننے، ان ایمان نال دسو بھی ایس طریقے بندے نے سینے تے ہاتھ بننے ہون، طریقہ جو نبی صلی اللہ علیہ وسلم دے تے سدھا کھڑا ہونا ہے، تھوڑی جی گردن چکا کے اپنے سجدے والی جگہ تے نظر رکھنی ہے، تے ایس طریقے دے نال بندہ ناف تو تھلے ہاتھ نہیں بن سکتا۔ اے طریقے ہاتھ بننے جو طریقہ نبی صلی اللہ علیہ وسلم دا ہے، تو اس طریقے دے نال پھر بندہ ناف تو تھلے ہاتھ بن ہی نہیں سکتا، تے جے پیٹ وڈا ہوئے تو پھر تے اڑ کے ہی بننے گا نا۔ ان اینج کر کے کیویں ہاتھ تھلے بننے گا ناف دے تھلے، ذرا فجر جدو نماز نیتا لگا گے نا تے تجربہ کر لیا جے کہ اے طریقہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا،
سینے اتے ہاتھ بنن دا، سینے تے بڑے اطمینان نال بننے گئے، کیوں نہ بننے جاندے میرے سونے محمد دی سنت جو ہے، سنت نبی دی ہوئی ہے جیڑی پیاری لگے، کھلوتا بھی بندہ پیارا لگے، رب دے سامنے سونا تے جچدا ہوئے، وہی طریقہ ہے، وہ طریقہ کہدا کہ بندہ رب اگے کھلوتا ہے تے جچے ہی نہ، اے طریقہ میرے محمد پاک صلی اللہ علیہ وسلم دا، نماز اندر قیام دی حالت وچ ہاتھ بنن دا۔ ہن اگر ایسے طریقے بندہ ایویں ہاتھ اپنے ناپ تو تھلے لے جائے تے ہاتھ نہیں بننے جا سکتے، سدھا بھی کھلوے تے ناپ تو تھلے ہاتھ بھی بننے، انج بننے ہی نہیں جا سکتے، ناپ تو تھلے ان انج ہاتھ بننے گا تے کوڈا ہو کے بننے گا، سدھا کھلو کے ہاتھ نہیں بن سکے گا۔ تو اس واسطے بھائیو، نبی پاک دا سنت طریقہ، نماز دا جو طریقہ ہے، آپ سینے دے اتے اپنا کھبات رکھ دے، پھر اپنا سجات اتے بن دے۔ اور دوسری بات ہے کہ مرد اور عورت دی نماز وچ کوئی فرق نہیں، مرد اور عورت دی نماز دے طریقے اندر کوئی فرق ربی صلی اللہ علیہ وسلم نے الگ مرد دی نماز ہے، الگ عورت دی نماز نہیں بیان فرمائی، بلکہ آپ فرماندے نے صلو کما رأیتمونی اصلی، اس طرح نماز پڑھو جس طرح نماز تسا مینوں پڑھ دیا ویکھیا ہے۔ ان ویکھو میریاں ماواں، میریاں بہناں بیٹیاں، اے نماز پڑھ دیاں نے تے سینے تے ہاتھ بن دیاں نے، آندے نے جی عورت سینے تے بننے، مرد ناپ دے تھلے بہنے، نہ میرے آویرا، عورتاں بھی سینے تے ہاتھ نماز دی حالت اندر، مرد بھی سینے تے ہاتھ نماز دی حالت اندر، جیڑا طریقہ مرد دی نماز دا اوہو طریقہ عورت دی نماز دا، ان سینے تے ہاتھ اپنے نبی دی سنت دے طریقے تے مطابق بندے نے بن لینے، نظر اندی سجدے والی جگہ تے وے ہاتھ بن لینے، نماز نیت لئیے سجدے والی جگہ تے بندہ اپنی نظر نو جما لے، سجدے دی جگہ تے نظران چکائے، ذرا معمولی جی گردن، نظر سجدے والی جگہ تے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام نو عرض کر دینے، اللہ دے نبی جی جدو تسی نماز نیت دیو، نماز نیتن تو بعد قرات دے درمیان تسی خاموش ہوندے ہو، ادو کچھ پڑھ دیو، قرات شروع کرن تو پہلے اللہ دے نبی نماز نیتن تو بعد قرات تو پہلے تسی خاموش ہوندے ہو، محبوبہ ادو تسی کچھ پڑھ دے ہو۔ اللہ دے پاک نبی نے کی فرمایا، ہاں میں پڑھنا۔ اللہ دے نبی اس وقت کی پڑھ دے، اللہم باعد بینی و بین خطایا کما باعدتا بین المشرق والمغرب، اللہم نقنی من الخطایا کما ینقی الثوب الابیض من الدنس، اللہم اغسل خطایا بالماء والثلج والبرد۔ میرے نبی اللہ اکبر کہہ کے نماز نیتے اے دعا پڑھ دے۔ اس تو علاوہ حدیث اندر اور بھی بہت زیادہ نبی پاک تو دعا ماں ثابت نے، اے دعا بڑی پیاری ہے، ان دے اندر اپنے واسطے اللہ کو لو بندہ بڑیاں پیاریاں دعا ماں کر دے۔ اس تو علاوہ سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک ولا الہ غیرک، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفسہ، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے پاک پیغمبر نماز نیتن
پڑھن تو بعد قرات شروع کرن تو پہلے آقا آ دعاواں پڑھ دے. اے دعاواں سانو یاد کرنیاں چاہی دیاں نے. او نمازی ویرا ایویں ہی اپنیاں نمازاں ویراں برباد نہ کری جا. محنت کر، کوشش کر. اللہم باعد بینی والی دعا یاد کر. سبحانک اللہم والی دعا یاد کر. اے دعا پڑھنی ہے. پھر میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کدے اچھی آواز نال جہری نماز اندر جس نماز وچ بلند آواز نال امام قرات کر دے اس نماز اندر اللہ دے پاک پیغمبر کدے اچھی آواز نال بسم اللہ الرحمن الرحیم پڑھ لیندے. کدی اللہ دے نبی ایستا آواز نال بسم اللہ پڑھ لیندے. پتہ لگیا جدوں اچھی آواز نال امام قرات کر دے مقتدی پیچھے سبحانک اللہ بھی پڑھ لیا ہے. ان اللہم باعد بینی دعا بھی پڑھ لیے، اعوذ باللہ بھی پڑھ لیا ہے. ان میرے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم نماز اندر اگے قرات شروع کر دے. پڑھ دے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. میرے پاک نبی کوئی نماز زندگی دی ایسی نہیں لوگو جس نماز اندر سورہ فاتحہ نہ پڑھی جائے، امام ہوئے یا مقتدی ہوئے، سورہ فاتحہ ضروری ہے. اللہ دے نبی نے کی فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. اس بندے دی نماز نہیں جن دے اندر وہ سورہ فاتحہ نہیں پڑھ دا. لوگو رب دا واسطہ جے نماز ہے ہی سورہ فاتحہ. جے سورہ فاتحہ نماز اندر نہیں تے وہ نماز ہی نہیں. نماز فرض ہوئے، نماز نفل ہوئے، نماز ظہر دی ہوئے، نماز عصر دی ہوئے، نماز مغرب دی ہوئے، نماز عشاء فجر دی ہوئے، نماز تہجد ہوئے، نماز جنازہ ہوئے، جیڑی نماز ہے او نماز ہی تا دے ان دے اندر سورہ فاتحہ پڑھی جائے. اگر سورہ فاتحہ نہیں پڑھ دا تے میرے آقا دا سچا فرمان جے اس بندے دی او نماز ہی نہیں. او نماز کلا پڑھ دے تد بھی سورہ فاتحہ پڑھنی ہے. نماز امام دے پیچھے پڑھ دے تد بھی سورہ فاتحہ پڑھنی ہے. امام بھی پڑھے گا، مقتدی بھی پڑھے گا. حضرات امام بلند آواز نال جنہ نمازاں وچ قرات کر دے، مغرب دی نماز اندر امام اچھی آواز نال قرات کر دے، عشاء دی نماز اندر امام اچھی آواز نال قرات کر دے، فجر دی نماز اندر امام اچھی آواز نال بلند آواز نال قرات کر دے. اگے امام پڑھدا جائے، پیچھے پیچھے مقتدی سورہ فاتحہ پڑھدا جائے. سورہ فاتحہ ضروری ہے. جدو سورہ فاتحہ پڑھ لے پھر مقتدی خاموش ہو جائے، اگے امام دی قرات سنے. میرے نبی دا حکم جے، میرے نبی دا فرمان جے. آقا نماز میں سورہ فاتحہ پڑھ دے، صحابہ پیچھے سورہ فاتحہ
فاتحہ پڑھ دے۔ حضرات اس واسطے اپنی نمازہ خدا را ضائع نہ کرو۔ امام دے پچھے بھی جنی دیر مقتدی سورہ فاتحہ نہیں پڑھے گا انی دیروں دی نماز ہو سکتی۔ اور رکت اگر بندہ رکوع وچ ملدا ہے سورہ فاتحہ نہیں پڑھی ان دی اور رکت نہیں ہوئے گی، دوبارہ پڑھے۔ جس رکت اندر سورہ فاتحہ نہیں اور رکت نہیں، جس نماز اندر سورہ فاتحہ نہیں، لوگوں او نماز میں نہیں کہہ رہا، میرے محمد پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان کئی لوگ اللہ میری توبہ اینا نبی پاک دی حدیث نال بغض ہے، اللہ دے نبی دی نماز نال اینا بغض ہے آمدے نے جی جدو بلند آواز نال امام قرات کر دے سورہ فاتحہ پڑھ دے مقتدی نو سورہ فاتحہ نہیں پڑھنی چاہی دی جی، خاموش رہنا چاہی دے۔ امام جو پڑھ رہا ہے اور میرے بھائیوں اگر امام تی پڑھی ہے، امام تی اللہ اکبر بھی کیا ہے، پھر مقتدی اللہ اکبر کیوں کہیں دے؟ امام تے سبحانک اللہ بھی پڑھ دے، مقتدی بھی سبحانک اللہ پڑھ رہا ہے، امام تے اللہ اکبر کہہ کے رکوع جا کے سبحان ربی العظیم پڑھ رہا ہے، مقتدی نو کی لوڑے پڑھن دی؟ امام جو پڑھتا پیا ہے، اگر امام دی سورہ پڑھی فاتحہ مقتدی دے کم آ سکتی ہے تے سبحانک اللہ کیوں نہیں کم آندا؟ امام دی سورہ فاتحہ پڑھی اگر مقتدی واسطے کافی ہے تے پھر سبحان ربی العظیم امام دی مقتدی واسطے کافی کیوں نہیں؟ سامی اللہ لمن حامدہ کہہ کے امام جو کہندہ ہے مقتدی نو کہن دی ضرورت کی ہے؟ ربنا والا کل ہم امام پڑھ دے مقتدی نو پھر ضرورت کی ہے؟ امام دا پڑھنا ہی کافی ہے۔ اتحیات بیٹھ کے امام اتحیات پڑھ دے، امام دا اتحیات مقتدی واسطے کافی ہے، مقتدی نو پھر پڑھن دی لوڑ کی ہے؟ مولوی صاحب یہی کیوں نہیں کہندے کہ مولوی صاحب مسیتے نماز پڑھن گے، امام مقتدی گھر نیت کر لے میں امام دے پیچھے امام ہی پڑھے، امام دی نماز ہی تینوں کافی ہو جائے، سیاپا ہی نہ مک جائے، جان ہی چھٹ جائے۔ مولوی صاحب نو کوئی 1000 روپے تنخواہ دے چھڑی، مولوی صاحب 5 وقت اذان کہو اسی گھر بیٹھے یا کاروبار تے نیت کر لانگے کہ امام صاحب پیچھے نماز پڑھ رہے ہیں، نماز تسی پڑھا چھڑی کرو، ساڑی آپ ہی پڑھی پڑھائی ہو جائے گی۔ ہائے اللہ میری توبہ، نہ لوگاں دیاں نمازہ وہ برباد نہ کرو، میرے نبی دا طریقہ کیے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا حکم دے لوگوں فرمانے امام دے پیچھے امام تدوی سورہ فاتحہ پڑھے، مقتدی تدوی سورہ فاتحہ پڑھے۔ سورہ فاتحہ تو بغیر نماز، سورہ فاتحہ تو بغیر نماز نہیں، اور نماز فاتحہ نو تو اللہ نے نماز کیا ہے، نماز ہی سورہ فاتحہ ہے۔ میرے آقا فرماندے نے اللہ پاک اپنے بندے دے درمیان اندر نماز نو تقسیم کر دائے، نماز تقسیم کر دائے کی مطلب سورہ فاتحہ بندے نے سینے تے ہاتھ بن لینے تے پڑھ دائے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین۔ انہیں مکی مسجد دی اندر جمعہ دی نماز اندر اپنے سینے تے ہاتھ بننے نے امام اگے پڑھ دائے الحمدللہ رب العالمین، پیچھے مقتدی پڑھ رہنے الحمدللہ
رب العالمین آسمان تو آواز آ جاندی ہے حامدانی عبدی آئے رب اگوں جواب دیندائی میں تے تو نماز اندر سورہ فاتحہ پڑھنے اللہ کو جواب اندر کی آندے نے اسی آنے الحمدللہ رب العالمین اللہ فرماندے نے جواب اندر حامدانی عبدی بندہ اندہ الرحمن الرحیم اللہ پھر جواب اندر آندے نے اسنا علیہ عبدی مالک یوم الدین بندے اپنی زبان تو پڑھیا مالک یوم الدین رب کو جواب اندر آندے نے مجدنی عبدی اور تیرے ایک ایک بول تے میرا رب جواب دے جاندہ ہے ایاک نعبد و ایاک نستعین اللہ فرماندے نے میں اپنے تے اپنے بندے دے درمیان تقسیم کر دیتا ہے ہن بندہ اے ایت پڑھ کے آمد ہے ایاک نعبد اللہ میں عبادت تیری کرانگا و ایاک نستعین تے مدد تیرے کولو منگاگا اگے ہن بندہ رب کولو دعا کرن لگ پیندہ ہے لوگوں کیسا سما ہوندا ہے سینے تے ہاتھ بن کے مالک دے سامنے کھلوتا ہے پہلے ہوندیاں سناواں بیان کردہ ہے ہوندیاں تعریفاں کردہ ہے رب دیاں بڑائیاں بیان کردہ ہے ہون آندہ ہے اہدنا الصراط المستقیم اہدنا الصراط المستقیم اللہ میں نو سدھے رستے تے لگا دے اللہ میں نو سدھا رستہ دکھا دے اے کڈی پیاری دعا ہے جنو رب ہدایت دا رستہ دے دے خدا دی قسمیں دنیا دی دولت دا ایک کوڈی بھی ہوندے کول نہ ہوئے تے پرواہ نہیں اللہ انہوں ہدایت دے چھڑے ہدایت دے رستے تے رب چلا دے تے ہوندے واسطے کامیابیاں ہی کامیابیاں نے اور نماز وچ کھلوتے نالے روندہ جاندے تے نالے آمدے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہ کو لو اپنے واسطے ہدایت دی دعا کر دے تے نالان دے اللہ میں نو اونا لوگاں دا رستہ نصیب کری اونا لوگاں دا ساتھ نصیب کری جنہ اتے تیرے انعامات نے اللہ اونا لوگاں دا رستہ نہ دے اونا دا ساتھ نصیب نہ کری میرے اللہ جنہ تے تیرا غضب ہویا ہے حضرات کڈی پیاری دعائے پتہ لگیا نماز اندر لوگوں سورہ فاتحہ پڑھنا ضروری جے اندے تو بغیر نماز ہوندی نماز نہیں جے ہوندی میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم پڑھ دے کہندے اے نہیں کہ آپ بسم اللہ شروع کر دے تے اکو ساوچ والظالین تے پہنچ دے نا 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 میرے نبی دا طریقہ پڑھن دا کیے پڑھ دے بسم اللہ الرحمن الرحیم آپ رک جاندے پھر پڑھ دے الحمدللہ رب العالمین ایک آیت پڑھ دے تے اللہ دے نبی رک جاندے پھر پڑھ دے الرحمن الرحیم
پھر رک جاندے مالک یومالدین آپ پھر ٹھہر جاندے ایاک نعبد و ایاک نستعین آپ پھر ٹھہر جاندے اہدنا الصراط المستقیم آپ پھر آیت پڑھ کے رک جاندے صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آپ ایت پڑھ دے تے پھر رک جاندے پتہ لگیا ایک ایک ایت تے اللہ دے نبی وقف کر دے رک جاندے اطمینان نال پھر اگلی ایت پڑھ دے حضرات صلو کما رأیتمونی اصلی اے میرے نبی دی نماز دا طریقہ نبی پاک سورہ فاتحہ پڑھ دے کیوں بھی پڑھنی ہے کہ نہیں سورہ فاتحہ آج تو بعد پڑھو گے کہ نہیں اور نبی دی سنت جے نبی دا طریقہ جے کوئی صحابی ایسا نہیں کہ جن نے نماز پڑھی ہوئے اور نماز میں سورہ فاتحہ نہ پڑھی ہوئے فاتحہ تو بغیر نماز نہیں ہوندی ہن جے کوئی کملا بھائی اے کہے جی جیڑا سورت فاتحہ پڑھے گا اون دے منہ وچ اگ پہ جاندی ہے نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ اور یار نبی فرمان کے سورہ فاتحہ نماز وچ پڑھو اے نماز ہے اندے تو بغیر نماز نہیں تے جے کوئی مولوی آکھے سورہ فاتحہ امام دے پیچھے نماز وچ پڑھیے تے منہ وچ اگ پیندی اللہ کرے ان دے مولوی دے منہ وچ اگ پہ جائے جیڑا نبی دی سنت تو روکدا ان دے منہ وچ اگ پہ پڑھن والے دی اللہ درجات بلند فرما دے اللہ جیڑا پڑھدا ہے او دی نماز نبی والی ہے اور جو ایک کہندا ہے کہ نماز اندر امام دے پیچھے اگر مقتدی سورہ فاتحہ پڑھے ان دے منہ وچ اگ پہ جاندی ہے ان دے منہ وچ کینکریاں پہ جاندی اللہ اس مولوی دا منہ اگ نال بھر دے اس مولوی دا منہ مٹی نال بھر دے قبر وچ بھی پڑھ دے جہنم وچ بھی پڑھ دے جیڑا اس قوم نو میرے محمد دی سنت تو دور کر رہا ہے میرے پیغمبر دے طریقے تو دور کر رہے ہے نبی دے امتی دیاں نمازاں نو جو ضائع کر دے حضرات رب دا واسطہ جے نہ اگ پہ اوہ نماز کا دی جنوں پڑھیا منہ وچ اگ پہ جائے او سورہ فاتحہ کیسی جنوں پڑھیا اگ پہ جائے نماز تے او ہے کہ اگ وچ جلدا ہوئے نماز پڑھے اللہ اگ تو محفوظ فرما لے نماز تے او ہے گناہاں دی اگ وچ جلدا ہوئے او نماز نہیں تے سورہ فاتحہ شروع کرے اللہ اس بندے نو گناہاں دی اگ تو محفوظ فرما لے اس واسطے بھائیو میرے نبی دی زندگی دا اے ہر طریقہ ہے آپ نے ہر نماز اندر ہر رکعت اندر سورہ فاتحہ پڑھی ہے تو بھی سورہ فاتحہ پڑھنی ہے کیوں نبی دا سچا فرمان ہے کہ فاتحہ تو بغیر نماز ہوندی نہیں ہوندی تے دودھ بندہ جنہ مرضی تازہ چول ہے گجرا دیاں مجھاں دا آپ چوکے لیا دودھ تے خالص ہے لیکن اس دودھ دے اندر جنی دیر کوئی پتی نہ پائے اے چاہ ہو سکتی بولو بھائی چاہ ہو سکتی اور منیر قیصر صاحب دے دفتر چلے جائیے اے آکھن لیاؤ بھائی چاہ اپنے ملازمہ نو او کپ پر تازہ بہترین شہد پا کے تے دودھ دا لیا کے ٹیبل تے رکھ دیں تے تسا آکھنا ہے جناب باؤ جی اسی تے چاہ منگی ہے اور یار چاہ ہی ہے دودھ جی کیڑی چیز ہے وہ آندھا نے ایسا پینی چاہ ہے طلب چاہ دیئے تے چاہ کدو بنے گی جدوں دے وچ پتی پہ گی پتی نہ پہ تے چاہ بن دی دودھ رہ گا پر چاہ بنے گی منچا چاہ دی ہے نیت چاہ پین دی ہے چاہ ادو ہی بننی ہے جدو دودھ وچ پتی پائے گا چاہ ادو ہی بنے گی جدو پانی وچ پتی پائے گا کعوہ بن جائے گا
دودھ وچ پتی پائے گا تے چاہ بن جائے گی، ساری زندگی بھی دودھ ابالی جائے، بار بار لے آئے، تیرے متھے تے وٹ پائے گا، غصہ آئے گا تے چہرے تے مار دیں گا، اور میں چاہ مانگنا تو دودھ بھیج دینا ہے۔ حضرات جس طرح دودھ وچ بغیر پتی دے چاہ نہیں بن سکتی، ایویں نماز بغیر سورت فاتحہ دے نہیں ہو سکتی۔ نماز وہی نماز ہوئے گی جن دے وچ سورہ فاتحہ پڑھی جائے گی، جنی مرضی لمبی کر لے، قرآن پڑھ لے، قرآن پڑھ لیں گا، لیکن صرف سورت فاتحہ نہیں پڑھیں گا، تیری نماز نہیں ہوئے گی۔ میں نہیں آتا، نبی پاک دا فرمان ہے، تو جو نبی فرمایا وہ حق ہے، وہی سچ ہے، باقی سب غلط ہے۔ محبوب دا فرمان سچا ہے۔ حضرات جے چاہنا ہے میری نماز نبی پاک والی نماز ہو جائے، پھر آج تو بعد نماز میں سورہ فاتحہ نہ چھڑنا، امام پیچھے ہوئے تد بھی، اکلا ہوئے تد بھی، بغیر سورت فاتحہ دے نماز نہیں۔ کہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم سورہ فاتحہ پڑھ دے، صحابہ فرماندے نے جدو آپ آیت پڑھ دے غیر المغضوب علیہم ولا الضالین، اللہ دے پاک پیغمبر اے آیت پڑھن تو بعد پھر آپ اچھی آواز نال کہندے آمین، کی کہندے تمہیں کہہ لے آمین۔ نبی پاک جدوں قرات بلند آواز نال کر دے، سورہ فاتحہ پڑھ دے، اچھی آواز نال قرات کر دے، ولا الضالین کہن تو بعد اللہ دے نبی اچھی آمین نال آمین آندے، پتہ لگیا جدو سورہ فاتحہ پڑھنی ہے، مکمل ہونی ہے، تے ادو آمین کہنا ہے۔ اللہ دے نبی دی سنت ہے، آپ نے آمین کہیے۔ میرے نبی نے پھر ان دی فضیلت کنی بیان فرمائی ہے۔ اللہ دے نبی فرماندے نے جدو امام کہندہ غیر المغضوب علیہم ولا الضالین آمین، امام آمین کہے، امام دی آمین دے نال مقتدی بھی آمین کہے۔ جدو امام آمین کہندہ مقتدی آمین کہندہ، امام دی آمین دے نال اللہ دے فرشتے بھی آمین کہندے نے، جنہ دی آمین رب دے فرشتیاں دی آمین دے نال مل جائے گی، اللہ رب العالمین ان دے جننے صغیرہ گناہ نے پچھلے معاف کر دے گا۔ آمین کہن نال فرشتے بھی آمین کہن، تے نبی دا فرمان ہے اللہ ان دے پچھلے سارے صغیرہ گناہ معاف فرما دیندہ ہے۔ کوئی عمل چھوٹا جے ہے، طریقہ میرے محمد مصطفیٰ ہے، کوئی بندہ کہے نہیں جی آمین کہنی نہیں چاہیے دی، بھئی کہے تے او جیڑا سورت فاتحہ پڑھے، آمین تے انہیں کہنی ہے نا، جنہیں سورہ فاتحہ پڑھنی ہے تو جنہیں پڑھنی نہیں انہیں آمین کی کہنی ہے۔ اس واسطے آمین سورہ فاتحہ بھی پڑھنی ہے تے آمین بھی کہنی، امام بھی آمین کہے، مقتدی بھی آمین کہے، امام دی آمین دے نال مقتدی آمین، اے نہیں کہ جے امام ولا الضالین کہے تے بچھو اڈیاں چک کے مقتدی آمین کہہ دے، نہیں، پہلے امام کہے گا، امام دی آمین دے نال مقتدی آمین کہے، اللہ ان دے صغیرہ گناہ معاف کر دیندہ ہے۔ صحابہ آمین کہندے، صحابہ فرماندے نے اللہ دے رسول انی اچھی آواز نال آمین کہندے کہ قریب والی صفحہ دے اندر محبوب دی آواز سنائی دیندی۔ ہون ایمان نال دسو جدوں سارے صحابہ آمین کہندے ہونگے تے مسجد گونج نہ گندی ہوئے گی۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے صحابی نے جدوں نماز پڑھان دے آمین کہندے تے مسجد گونج جاندی آمین دے نال۔ اللہ آج بھی ویکھ لو حرم پاک دے اندر امام ولا الضالین کہندہ ہے، امام بھی اچھی آمین آواز نال آمین کہندہ ہے،
اور حرم پاک اندر مقتدی بھی آمین کہندے نے اج بھی حرم گونج رہا ہے آمین دی آواز نال نبی دے دور اندر بھی حرم گونجدا سی آمین دی آواز نال مسجد نبوی اج بھی آمین دی آواز نال گونج دی نظر آ رہی ہے مسجد نبوی نبی دے دور اندر آمین دی وجہ نال گونج دی نظر آ رہی ہے حضرات جے مسجد نبوی اندر آمین دی آواز گونج دی ہے تیرے پاکستان وچ مسجد کیوں نہیں گونج دی کیوں چڑھنا ہے میرے نبی نے فرمایا دو چیزاں تو یہودی چڑھ دینے کون چڑھ دینے مسلمان نو نہیں چڑھنا چاہیے مسلمان تے نبی دا امتی ہے پاک پیغمبر نے فرمایا دو چیزاں دی وجہ نال یہودی چڑھ دے ایک تے جدو آمین کہنے آمین دی وجہ نال یہودی نو چڑھ ہوندی ہے دوجا فرمایا جدو اسی سلام بلانے ہیں نا ایک دوسرے نو السلام علیکم السلام علیکم اس گل تو یہودیاں نو چڑھ ہوندی ہے سلام تو یہودیاں نو چڑھ ہے آمین کہن تو یہودیاں نو چڑھے اسا یہودیاں نو ساڑنا ہے تے محمد نو ٹھارنا ہے نبی دا دل ٹھارنا ہے تے یہودیاں نو اور بولو یہودیاں نو جیڑا آمین تو چڑھ کر دے او یہودی نو ساڑنا ہے اور محمد پاک دے دل نو ٹھارنا ہے جدو سنت اپناواں گے محبوب دا دل ٹھر جائے گا حضرات وقت بہت ہو گیا ہے میں 2-4 منٹ اندر اپنی بات مکمل کرا میرے پاک پیغمبر علیہ السلام سورہ فاتحہ پڑھ دے سورہ فاتحہ تو بعد اگے جتھوں قرآن آسانی نال بندہ پڑھ سکتا ہے امام قرآن پڑھے مقتدی سورہ فاتحہ تو بعد خاموش ہو جائے سنے بعض نمازاں ایسیاں جنہ اندر مخصوص اللہ دے نبی نے سورتاں پڑھیاں نے جس طرح جمعے والے دن فجر دی نماز اندر اللہ دے پاک نبی سورہ سجدہ تلاوت کی دیئے سورہ دہر دوسری رکعت اندر پڑھیے میرے پاک پیغمبر جمعے والے دن جمعے دی نماز اندر سبح اسم ربک الاعلی پہلی رکعت دے اندر سورہ فاتحہ تو بعد حل عطا کا حدیث الغاشیہ دوسری رکعت دے اندر میرے پیغمبر جمعے والے دن جمعے دی نماز اندر یہ 2 سورتاں تلاوت کر دے میرے نبی جمعے والے دن جمعے دی نماز اندر سورہ جمعہ دی پہلی رکعت وچ تلاوت کر دے دوسری رکعت اندر سورہ منافقون تلاوت کر دے کدی اللہ دے پاک نبی مغرب دی نماز اندر والمرسلات عرفاً والعاصفات اسفل اس طرح مختلف صورتاں اگر بندہ حدیث دے اندر پڑھ دے ایس نماز اندر اللہ دے نبی صورتاں پڑھیا نے مینوں محبت ہے مینوں عقیدت ہے جیڑی صورت نبی پڑھی ہے میں بھی وہ بھی صورت پڑھاں گا ان دی محبت دا کیا کہنا ماں جی عائشہ فرما دیا نے اللہ دے نبی فجر دیاں جدو چھوٹیاں چھوٹیاں 2 سنتا پڑھ دے آپ پہلی رکعت اندر قل یا ایھا الکافرون پڑھ دے دوسری رکعت اندر اللہ دے نبی قل ہو واللہ پڑھ دے آج اگر کوئی محبت عقیدت نال فجر دیاں سنتا اندر اور نہیں کچھ پڑھ دا سورہ فاتحہ دے نال قل یا ایھا الکافرون پڑھ دے قل ہو واللہ دوجی رکعت وچ پڑھ دے کہ میرا نبی پڑھ دے ان دی محبت دا کیا کہنا حضرات سورہ فاتحہ پڑھن تو بعد قرات کرن تو بعد میرے آقا پھر کی کر دے اللہ اکبر رفع یدین کر کے اللہ دے نبی رکوع وال چلے جاندے حضرات توجہ فرمانا میرے نبی دی کوئی زندگی دی نماز ایسی نہیں جے جیڑی نماز اللہ دے نبی نے رفع یدین تو بغیر پڑھی ہوئے میرے نبی دی سنت جے میرے نبی دا طریقہ
جے فرض نماز تے رفع یدین کر کے نفل نماز تے رفع یدین کر کے اللہ دے نبی جدو رکوع جان لگ دے صحابی فرماندے نے اپنے دوویں ہاتھ انجے آسمان دی طرف اٹھا لیندے اپنے کندیاں دے برابر یا اپنے کناں دے برابر رفع یدین کر دے جدو رفع یدین کرنی ہے اپنے ہتھاں دی انگلاں نو کٹنا نہیں تھوڑا جہا فاصلہ رکھ کے بالکل قبلہ رخ ہتھیلی کر کے آسمان وال انگلاں دا رخ کر کے انج اپنے کندیاں دے برابر یا اپنے کناں دے برابر میرے نبی دا طریقہ جے میرے نبی دی سنت جے ساری زندگی آپ رکوع جان لگیاں نال کہندے اللہ اکبر اپنے ہاتھ چک دے رفع یدین کر کے اللہ دے نبی رکوع وچ چلے جاندے حضرات میرے پاک نبی نے 4 مقامات رفع یدین ایک تے نماز نیت دیا اللہ دے نبی رفع یدین کر کے اللہ اکبر کر کے آپ نماز نیت دے پھر اللہ دے نبی جدو رکوع اندر جاندے دوجا مقام اس ویلے بھی آپ رفع یدین کر کے اللہ اکبر کہہ کے پھر رکوع وچ جاندے تیجا جدو اللہ دے نبی رکوع وچ اٹھ دے سمع اللہ لمن حمدہ کہندے آپ ادوں بھی رفع یدین کر دے اپنے دونوں ہاتھ اپنے کندھے یا کندھے اپنے کناں دے برابر اٹھان دے پھر 2 رکعتاں پڑھ کے اللہ دے نبی جدوں تیسری رکعت واسطے اٹھ دے ادوں بھی آپ اللہ اکبر کہہ کے اپنے سینے تے ہاتھ بن دے پتہ لگیا رفع یدین کرنا نماز نیت دیاں نبی دی سنت ہے اپنے دونوں ہاتھ اٹھا کے رفع یدین کرنا رکوع وچ جاندیاں میرے نبی دی سنت جے رکوع تو اٹھ دیاں دونوں ہاتھ اٹھا کے رفع یدین کرنا میرے نبی دی سنت ہے سجدے جان لگیا اللہ دے نبی رفع یدین نہیں سن کر دے حضرات ساری زندگی میرے نبی نے اسے طریقے نال رفع یدین کر کے آقا نماز پڑھ دے رہے فرض پڑھے رفع یدین کر کے نفل پڑھے رفع یدین کر کے اللہ دے نبی سنتا ادا کر دے رفع یدین کر کے آپ نماز ادا کر دے ہائے کوئی بد نصیب کملا اگر ایک کہے نبی پاک نے اس واسطے رفع یدین کرن دا حکم دیتا سی کہ صحابہ اپنیاں بغلاں دے اندر اپنیاں کچھاں وچ بت رکھ کے آندے سن نبی بت گھیرنا چاہتا ہے اور ڈر جاؤ اللہ دے غضب تو رب کو لو ڈر جاؤ لوگو جنہ کلمہ پڑھیا ہے کلمہ تے پڑھیا ہے بتاں نو توڑن واسطے کلمہ تے پڑھیا ہے بت گھیران واسطے یار جے کلمہ پڑھن تو بعد بھی انہاں بتاں دی پوجا کرنی سی تے پھر بلال نو تتیاں ریتا تے لیٹن دی کی لوڑے کلمہ پڑھن تو بعد نبی تے بہتان بننے نبی دے صحابہ تے بہتان بن دیو رب تو ڈر جاؤ نا اوے کلمہ پڑھ کے ایک گل دے وے او صحابہ کلمہ پڑھن تو بعد بت نہیں سن پوج دے بتا تو انہاں اپنی لا تعلقی کر رہی ہے یار جے تاریخ اندر وے کے بت پوجنے ہوندے تے میرا بلال تتیاں ریتا تے پتھر نہ کھاندا جے کلمے تو بعد بوتی پوجنے ہوندے سینے تے پاری پتھر برداشت نہ کردا میرا بلال جے کلمہ پڑھن تو بعد بوتی پوجنے ہوندے بل دے انگارے تے میرے بلال نو نہ لیٹنا پیندا حضرات جے کلمہ پڑھن تو بعد او نہ بوتی پوجنے ہوندے ماز نیرہ دیاں اکھاں وچ لوہے دیاں اگ نال گرم کر کے سلائیاں پھیر کے اکھاں نو ضائع نہ کیتا جاندا جے کلمہ پڑھن تو بعد او نہ بوتی پوجنے سن تے ماں سمیہ دے جسم نو بن کے چیر نہ دیتا جاندا جے او نہ کلمہ پڑھن تو بعد بوتی پوجنے سن تے میرے خبیب نو سولی تے نہ ٹنگیا جاندا او نہ کلمہ پڑھ کے اگر بوتی پوجنے سن تے او نہ دے بچے سامنے اگاں دے اگ دے کڑائے وچ نہ سٹے جاندے نہ بہتان بل اور اپنے امامہ دی تقلید میں جا کے میرے نبی دی سنت دا مذاق اڑا دے ہو ڈر جاؤ کل رب
دے دربار وچ پیش ہونا ہے۔ حضرات میرے نبی دی سنت ہے، ہمیشہ والی سنت ہے۔ نبی پاک نے رفع یدین کر کے نماز پڑھی ہے، آپ دے صحابہ رفع یدین کر کے نماز پڑھی ہے۔ ہاں تو آنا بوتے جے بوت گرانا مقصد ہے تے پہلی رفع یدین تے ہر بندہ من دے اللہ اکبر کہہ کے نماز نیتن والی رفع یدین تے ہر بندہ کر دائے۔ جے بوت گرانا مقصد ہمدا ارمال دے بوت گرانا مقصد ہمدا اے ویک لے کڈا وڈا بوت جیڑا بندہ اپنی کچھ وچ رکھ دے، اے بوتے میں اپنی کچھ وچ رکھ لینا، میں انہوں گرانا نہیں چاہتا۔ ان پہلی دفعہ اللہ اکبر کہہ کے رفع یدین کرنا، لیکن ککھ وچوں بت نہیں گردا، رکوع جان لگیاں اللہ اکبر کہہ کے میں رفع یدین کرنا، اے بت میری کچھ وچوں نہیں ڈگدا۔ حضرات جے بتاں دا مسئلہ ہوئے بت گرانا ہی مقصد ہے تے جے اللہ اکبر کہہ کے نماز نیتن لگیاں رفع یدین کرنا اینو گرانا مقصد ہے تے اللہ اکبر پہلی دفعہ کیتا تے بت تے پھر بھی گر گیا ہے۔ بتاں والی گل کوئی نہیں، اے جھوٹ بولیا جاندا ہے، میرے نبی تے بہتان بنیا جاندا ہے۔ حضرات ذرا سوچو تے صحیح نا، ایک پاسے عقیدہ اے وے اللہ دے نبی عالم الغیب نے، نبی نو ہر بات دا علم ہے، پتہ لگ گیا صحابہ دے دل اندر جو بات ہے نبی دے علم اندر ہے۔ جے نبی عالم الغیب نے تے نبی نو تے پتہ ہونا چاہی دا سینا۔ آج جیڑا میرے پیچھے کلوتا ہے اتو مسلمان ہے تے وچوں مسلمان نہیں، نماز تو بعد آندے تو تے منافق ہے، تو کلمہ پڑھیا ہے، کلمہ پڑھیا ہی اور ظالمہ نالے آنا ہے۔ نبی عالم الغیب ہے، نبی نو علم دا غیب ہے، ایک پاسے تیرا دعویٰ ہے دوجے پاسے آنا نبی نو پتہ نہیں کہ کون مسلمان ہے۔ اونا بت گران واسطے بگلاں وچ آ کے اونا پت رکھے نے تے اللہ دے نبی نے بت گران واسطے رفع یدین دا حکم دیتا ہے۔ اے جھوٹی بات ہے، میرے نبی تے نبی دے صحابہ تے بہتان ہے۔ دوجی گل وے آندے نے جی اللہ دے نبی نے منع کر دیتا، پہلے کر دے سن بات منع فرما دیتا۔ صحابہ نو فرمایا میرے صحابہ میں تو انہوں نماز اندر وینا جی میں شیری کوڑا اپنی دم ہلاندہ ہے او میں تسی اپنے ہاتھ ہلاندے ہو، اور عقل مندو سمجھدارو دنا آئے ہو نیت دے اتوں حدیث دی کوئی کتاب کر لو، مسلم دی حدیث کر لو، او دے اندر باب سلام پھیرن والا اتحیات والا باب سلام پھیرن والا باب کر لو، خود پڑھ لو۔ پتہ ہے کی ہندہ سی اللہ دے پاک نبی جدو نماز پڑھان دے اتحیات بیٹھ دے تے آپ جدو اتحیات مکمل کر کے سجے کھبے سلام پھیر دے السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ۔ اللہ دے نبی جدو سلام پھیر دے سن تے صحابہ کرام سلام پھیر دیا اپنا سجا ہاتھ انج کر دیں دے، کھبے پاسے سلام پھیر دے اپنا کھبا ہاتھ انج بلند کر دے تے میرے نبی دا خاصا سی نور نبوت تو میرے نبی نو نظر آندہ سی۔ اللہ دے نبی فرمان دے نے میرے صحابہ میں تو انہوں نماز اندر وینا تسی اپنے ہاتھ انج ہلان دے ہو جی میں شیری کوڑے ہلان دے نے۔ ان اس حدیث دا تعلق سلام پھیرن نالے رفع یدین نال، سلام پھیرن اس بات تو روکیا کہ سلام پھیر دیا کوڑے دی طرح اپنے ہاتھ نہیں پھیلانے بلکہ صرف اپنی گردن نو پھیرنا ہے۔ انہیں دا تعلق رفع یدین نال تے یارہ نے رفع یدین تے یا بننی ہے گل۔ اور دوجی گل عقل والی دنا بندے ہو دین دی سمجھ رکھنی چاہی دی، جوہاں پڑھ کے نا تے کوئی کوڑا کھلوتا ہوئے تے ان دے کول 10 منٹ کھلو کے ویکھ لے آجے کہ کوڑا پوچھل کمیں لاندہ ہے۔ کوڑا جدو کھلوتا ہوئے گا نا وہ انجنج پوچھل لاندہ ہے، کوڑا کھلوتے ہیں انجنج پوچھل لاندہ ہے، اور کدی کسی نے ویکھیا کوڑے نو انجنج پوچھل لاندہ ہے۔ رفع یدین انج رفع یدین انج نہیں،
گھوڑا پوچھل انج ہلاندا ہے، آپ نے روکیا جویں گھوڑا اپنا پوچھل کردا ہے اوویں ہاتھ نہ کرو، تے سلام پھیرن دی وجہ تو فرمایا ہاتھ نہ بلند کریا کرو۔ تے گھوڑا انج پوچھل ہلاندا ہے، انج نہیں ہلاندا کملیا۔ تو اس گل نو رفج دین تے لیا کے تے لوگاں نو نبی دی سنت تو دور کر چھڑے ہے۔ ڈر جا رب دے غضب تو، رب دے قہر تو۔ نبی دی پوری زندگی دیا نمازاں رفع یدین والیاں، سورہ فاتحہ والیاں۔ آج تو تہیہ کر لے کہ انشاءاللہ میں بھی نماز پڑھاں گا، اپنے محمد دی سنت دے مطابق پڑھاں گا۔ نبی نے کی فرمایا، من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ جن نے میری سنت نال پیار کیتا وہ انج سمجھے انہیں میں محمد نال پیار کیتا، تے جن نے میرے نال پیار کیتا وہ میرے نال قیامت نو جنت وے داخل ہو جائے گا۔ حضرات میرے نبی دے رکوع دا طریقہ کیے، آپ اللہ اکبر کہہ کے رفع یدین کر کے رکوع وچ چلے جاندے، اپنے دوواں ہتھاں نو اپنے گوڈیاں دے رکھ دے، گوڈیاں دیاں چپنیاں دے اللہ دے نبی اپنے دوویں ہاتھ رکھ کے مضبوطی نال ہتھاں گوڈیاں نو پکڑ لیندے اور پورا وزن اپنے انہاں دوواں بازواں تے پاندے۔ جدوں میرا آقا رکوع وچ جاندا اللہ دے پاک نبی نہ اپنی گردن نو تاں کر دے، نہ سر تاں کر دے، نہ سر بالکل تھاں کر دے، انج پشت تے گردن سر مبارک میرے نبی دا بالکل برابر ہوندا۔ جنہاں لوگاں دا ذہن ہے کہ رکوع دی حالت اندر اپنی نظر قدم تے رکھنی چاہی دیئے، ایک غلط بات ہے۔ اگر اپنی نظر قدمہ تے رکھے گا گردن تھلے چک جائے گی۔ میرے نبی دا طریقہ نہیں جے، اللہ دے نبی رکوع اندر جاندے آپ دی پشت بالکل برابر ہوندی، پشت دے برابر آپ دی گردن ہوندی، نظر میرے نبی دی سجدے دی جگہ تے ہوندی۔ آپ پڑھ دے سبحان ربی العظیم، سبحانک اللہم و بحمدک اللہم اغفر لی۔ اطمینان رکوع تو بعد اللہ دے نبی سمی اللہ لمن حمدہ، رکوع تو اٹھ دینے اپنے دوویں ہاتھ اٹھان دے، اللہ دے نبی پھر رفع یدین کر دے، سمی اللہ لمن حمدہ کہہ کے ربنا ولک الحمد حمدن کثیرن طیبا مبارکن فی۔ اللہ دے نبی یہ دعا پڑھ دے، نال میرے آقا نے فرمایا لوگو رکوع تو بعد قومی اندر اطمینان نال کھڑے ہویا کرو، رکوع تو بعد فوراً سجدے وچ نہیں چلا جانا، جیڑا فوراً سجدے وچ جائے گا وہ نبی دے طریقے دی مخالفت کرے گا۔ پورے جسم دا جوڑ اعضاء اپنی اپنی جگہ تے آ جائے، اطمینان نال رکوع تو بعد قومی وچ کھڑا ہوئے، پڑھے ربنا وَلَكَ الْحَمْدُ حَمْدًا كَثِيرًا طَيِّبًا مُبَارَكًا فِي۔ اے دعا ایڈی پیاری ہے۔ ایک دن نبی پاک جماعت کرارہ نے پچھو ایک صحابی نے اے دعا پڑھی تے نبی علیہ السلام سلام پھیر کے فرمان لگے بھائی آ دعا کنے پڑھی ہے؟ صحابی بیچارہ ڈر گیا بھی پتہ نہیں میرے کول کوئی غلطی ہوگی ہے، خاموش ہے۔ آپ نے فرمایا اے دعا کنے پڑھی ہے؟ صحابی کہنے لگے اللہ دے نبی میں پڑھیے، ایک کلمات میں پڑھے نے۔ میرے آقا فرماندے نے پروانیا تو ایک کلمات پڑھے نے تے میں 30 رب دے فرشتے آسمان تو آندے ویکے جیڑے اینا کلمیاں دا ثواب لکھ رہے نے، ایک دوسرے تو سبقت کر دینے آندے نے اینا کلمیاں دا ثواب میں لکھنا ہے۔ فرمایا 30 فرشتے آسمان تو اینا دا ثواب لکھن واسطے آئے۔ خدا را رکوع تو بعد اے دعا یاد کر، ربنا ولک الحمد حمدن کثیرن طیبا مبارک
مبارکن فی دعا پڑھ اطمینان نال کھڑا ہو جا ہن میرے پاک پیغمبر سجدے اندر جاندے اللہ اکبر کہہ کے اللہ دے نبی سجدے وال چلے جاندے پاک پیغمبر پہلے اپنے ہاتھ زمین تے لگاندے گوڈے نہیں لگانے پہلے ہاتھ زمین تے رکھے اللہ اکبر کہہ کے اپنے ہاتھ زمین تے رکھے پھر سجدے میں چلا جائے میرے نبی نے فرمایا 7,000 تے بندہ سجدہ کردہ ہے 7,000 تے بندہ سجدہ کردہ ہے 2 پیر او بندہ سجدے دی حالت اندر 2 پیر زمین تے لگاندہ ہے 2 گوڈے زمین تے لگاندہ ہے 2 ہاتھ زمین تے لگاندہ ہے کنے ہو گئے 6 ہو گئے تے نک تے متھا ایک ہی گردانے ہے متھا تے نک زمین تے لگاندہ ہے ایک 7 اعضاواں تے بندہ سجدہ کردہ ہے نبی نے انج سجدہ کیتا ہے پتہ لگیا جدو سجدے جانا ہے ادو گوڈے زمین تے رکھنے نے پیر زمین تے رکھنے نے پیر رکھن دا طریقہ میرے نبی نے بیان کیتا انگلیاں دا رخ جیڑا ہے وہ قبلے وال موڑ لینا ہے اپنیاں انگلاں دے رخ نو قبلے وال موڑ لینا ہے پیر پچھو کھڑے کر کے اپنے دوویں پیر اس طرح جوڑ لینے نے پیران دیاں انگلاں دے رخ قبلے وال پیر دوویں اپنے برابر جوڑ لینے نے ہاتھ زمین تے رکھ لینے نے پیشانی نک زمین تے لگانا ہے تے اینا بازوانو اپنے کلیاں نال نہیں لانا پیٹ اپنا زمین دے نال نہیں لگانا پیٹ زمین تو اچھا رکھنا ہے اے کونیاں بازو اپنے اینا کندیا اے بازو تے اپنے اینا پہلوان تو دور رکھنا ہے نبی علیہ السلام اینا اچھا سجدہ زمین تو کر دے صحابہ فرمان دینے اللہ دے نبی دے سجدے کرن دی وجہ نال آپ دے پیٹ دے تھلو اگر بکری دا بچہ گزرنا چاہتا تے آسانی نال گزر سکدا سی پیٹ زمین نہ لا کے سجدہ نہیں کرنا ہن ایتھے ایک مسئلہ عورتاں بھی سمجھ لے بیبیاں اپنا پورا وجود زمین نہ لا کے سجدہ کر دیا نے نبی پاک نے فرمایا مرد اور عورت دی نماز دا کوئی فرق نہیں ہن جویں سجدہ مرد دا ہے عورت نے بھی اوویں سجدہ کرنا ہے اپنے پیٹ نو اپنی چھاتی نو اپنے بازوان نو زمین تو اچھا رکھنا ہے جس طرح مرد سجدہ کر دے اسی طرح ہی عورت سجدہ کرے گی تے نبی پاک والا سجدہ ہوئے گا ہن اس طرح اطمینان اور سجدے پہ آئے تے آندہ سبحان ربی الاعلی سبحانک اللہم و بحمدک اللہم اغفر لی سجدے اندر اطمینان نال تسبیحات پڑھے اللہ دے نبی دعا کی دی اے دعا کرے تے اپنے بازو انج کر کے زمین تے نہ رکھے نبی پاک نے پتہ ہے تشبیہ کی دی روکیا منع فرمایا جی میں کتا اپنے پنجا زمین تے رکھ دائے ایویں سجدے وچ اپنا پیر اپنے ہاتھ زمین تے نہ رکھے جی میں کتا اپنے پیرانو اپنے پنجیانو زمین تے رکھ دے نبی پاک نے فرمایا نمازیو سجدے دے اندر ایویں تسی اپنے کتے دی طرح بازو نہیں بچھانے معلوم ہویا زمین تے ایس طریقے بازو سجدے دی حالت وچ نہیں رکھنے ایس طریقے رکھنے ہتھیلی تھلے ہے ہتھا تے وزن ہے اور کونی چکی ہے اس طریقے نال سجدے پیا ہے اندیاں انگلاں قبلے رکھنے تے سجدہ پڑھ کے دعا پڑھ کے اندر اللہ اکبر اور بہ گیا کھبا پیر اپنے کھبے پیر دے اوپر سبا کھبا کونا کولا ان دے اوپر بیٹھ جائے سجا پیر جیڑا اس نو کھڑا کر لے کھبے کلے دے اتے بیٹھنے اتحیات بیٹھن لگیا تے سجا پیر جیڑا ان دیاں انگلاں قبلے رخ کر کے ایس طریقے کھڑا کر لینا پیچھا نو انگلاں نہیں کرنی پیر پیچھا نہیں کرنے کھبے پیر دے اوپر بیٹھنے اور سجا پیر کھڑا کر کے اپنے دوویں ہاتھ جیڑے نے سجا ہاتھ سجے گوڈے تے کھبا ہاتھ کھبے گوڈے تے پڑھنا کی اللہم اغفر لی
وارحمنی وعافنی واہدنی وارزقنی۔ اے دعا پڑھے اطمینان، یہ دعا اپنے واسطے ہی کرنی سنا۔ ہاتھ انج رکھے نے تے اللہ دے نبی یہ دعا پڑھ دے، یا پھر پڑھ دے رب اغفر لی، رب اغفر لی، یہی پڑھی جائے۔ مطلب کیے ایک سجدہ کرن تو بعد اطمینان دے نال جلسہ استراحت دے اندر بیٹھ جائے۔ اے نہیں کہ سجدیوں سر چکیا تے فوراً دجے سجدے چلا جائے۔ اے طریقہ میرے نبی دا سجدہ کر کے اطمینان نال بیٹھ جائے، ان دے جسم دا ہر اعضاء اپنی جگہ تے آئے، اے دعا پڑھے، پھر دجا سجدہ اسی طریقے نال ہی کرے تے دجے سجدے وچ بھی دعا پڑھ دے، دجا سجدہ کر کے پھر آندا ہے اللہ اکبر، اللہ اکبر کہہ کے تے اطمینان نال بہ جانا ہے۔ سادی عادت کی ہے ادھروں سجدے وچوں اللہ اکبر کیتا ہے تے فوراً اوویں ہی کھڑا ہو گیا ہے، سجدے وچوں اٹھ کے قیام وچ کھڑا ہو گیا ہے۔ میرے نبی دی نماز دا اے طریقہ نہیں جے سجدے وچوں اٹھیا دوجی رکعت واسطے اللہ اکبر کہے اطمینان نال بیٹھ جائے، جی میں ایک سجدہ کر کے بیٹھا ہے ایویں اطمینان نال بیٹھ جائے، بیٹھ کے اطمینان نال تے پھر اپنے دوواں ہتھاں نوں الٹیاں کر کے زمین تے رکھ کے ایم دے تے وزن پا کے دوجی رکعت واسطے کھڑا ہو جائے۔ کیویں ہاتھ جی میں بیبیاں آٹا گن دیاں، اے مکہ بنا کے آٹا گن دیاں نے نا، ایویں اپنے دورے ہاتھ الٹے کر کے مکی بنا کے ہاتھ زمین تے ٹیک لگائے تے کھڑا ہو جائے، دوجی رکعت واسطے دوجی بھی استے طرح ادا کرے۔ ہن پہلا اتحیات جیڑا ہے ان دے بین دا طریقہ دو رکعت پڑھ کے اتحیات بیٹھنا ہے۔ بندہ کھبے کلے دے اوپر بیٹھ جائے، سجے پیر نو کھڑا رکھے، ہاتھ دو میں سجے کھبے گوڑے تے رکھے جان، گوڑے تے ہاتھ رکھ کے پہلے اتحیات وچ بیٹھا ہے، اپنی اینا ہتھ انگلی شہادت دی کھڑا کر لوے، اتحیات بیٹھ دیاں انگلی شہادت دی کھڑی کر لے۔ ان دے تین طریقے میرے نبی نے بیان فرمائے۔ ایک طریقہ دے وے کہ اس طرح ساریاں انگلاں مکمل بند کر کے شہادت دی انگلی نو کھڑا رکھے، اتحیات پڑھنی شروع کر دے، حرکت اپنی انگلی نو دینی، وقفے نال شروع رکھے۔ دوجا طریقہ میرے نبی دا اے وے، اے شہادت دی انگلی دی جڑ اندر اپنے انگوٹھے نو رکھ کے شہادت دی انگلی دی نال دی جڑ اندر اپنی انگلی انگوٹھا رکھ کے شہادت دی انگلی نو کھڑا رکھے۔ تیسرا طریقہ شہادت دی انگلی دی نال والی انگلی دے نال اپنے انگوٹھے دا حلقہ بنا کے شہادت دی انگلی نو کھڑا رکھے، اتحیات پڑھدا جائے اور اپنا آہستہ آہستہ انگلی نو حرکت دیندا جائے۔ صرف اسی جدو اشہد اللہ الہ الا اللہ پڑھنے ہاں ادو انگلی نو حرکت دینے ہے، طریقہ ٹھیک نہیں۔ اتحیات بہ جانا ہے، بیٹھ دیا ہے طریقہ بنا کے، اے انداز بنا کے اتحیات بھی پڑھدا جا، انگلی نو اشارہ بھی دیندہ جا۔ اندہ فائدہ کنا بڑا میرے نبی نے فرمایا جدو نمازی نماز اندر انگلی شہادت دی اشارہ دیندہ ہے، اے شیطان نو انج لگ دے جی میں تیر ماریا جاندہ ہے۔ تیری انگلی دا اشارہ تیرے باپ تیرے دشمن شیطان نو تیر وجدا ہے، ماریا کر تیر۔ اے دجا اتحیات ہے، تیسری رکعت پڑھی، آخری تشہد ہے، آخری اتحیات دا طریقہ میرے پاک پیغمبر علیہ السلام کھبے کلے تے بہ جاندے، سجا کھبا پیر جیڑا ہے اپنے سجے پیر دے اگوں دی انج بار کر دیندے، کھبے کلے تے بہ کے اپنا کھبا پیر جیڑا ہے وہ سجے پیر دے اگوں دی بار کر دیندے، سجا پیر انج کھڑا رکھ دے۔ ہن اتحیات پڑھ دے، اتحیات دے اندر درود پڑھ دے، آپ دعاواں پڑھ دے، دعاواں پڑھن تو بعد پھر آپ صلی اللہ علیہ وسلم سجے پاسے پھیر دے،
السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ دے نبی جدو سلام پھیر دے تے میرے آقا نے فرمایا جنی بیٹھے ہاں ان دی گردن آسانی نال مڑ سکتی ہے، انہی اپنی گردن موڑے، کندھے نہیں موڑنے۔ سلام پھیر دیا کندھیاں نو انج نہیں کرنا، صرف گردن جس حد تک مڑ سکتی ہے اس گردن نو موڑے۔ نبی علیہ السلام جدو سلام پھیر دے سن تے صحابہ کرام بڑے ذوق نال پہلی صف وچ سجے پاسے آ کے کھلوندے تے پوچھ دے بھی تسی پہلی صف وچ سجے پاسے کیوں کھلوندے ہو؟ تے صحابہ عرض کر دے سن ساڈے دل دی خواہش ہے کہ اللہ دے نور نبی سجے پاسے سلام پھیرن تے اسی سب تو پہلے دیدار مصطفیٰ داسی کر لئیے۔ سجے تاں کھلونے آ کہ محبوب سجے پاسے سلام پھیرن تے سانو نبی دے چہرے دا دیدار ہو جاوے اور نبی صلی اللہ علیہ وسلم نو قریب پہلی صف والے آدمی نظر آ جاندے۔ بھائیو یہ طریقہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی نماز دا میں جو بیان کیتا ہے احادیث وچوں کیتا ہے، سچے نبی دی احادیث فرمان وچوں کوئی من لے اس دی دنیا بھی اللہ بہتر کر دے گا، جو نہ مننے اللہ اس نو سمجھ عطا فرما دے۔ من جائے گا مینوں بھی اللہ اجر دے گا، نہ مننے گا میں گناہگار نہیں، میں تے نبی دا پیغام پہنچا دیتا ہے۔ اس نظریے نال کہ اللہ نہ تیرے بندیاں دیاں پڑھیاں نمازاں ضائع نہ چلیاں جان، انہاں دیاں پڑھیاں نمازاں میرے مصطفیٰ والیاں ہو جان۔ محبت کر، پیار کر، عقیدت رکھ کے میری ہر ادا نبی پاک والی ہو جائے۔ آج تو بعد جو رفع یدین کر کے نماز نہیں پڑھ دے رہے، خدا را رب نو راضی کرن واسطے نبی دی سنت سمجھ کے آج تو بعد رفع یدین کر کے نماز پڑھو۔ جو نماز بھی سورہ فاتحہ نہیں سن پڑھ دے، آج تو بعد نبی دی نماز سمجھ کے کہ طریقہ نبی دا سمجھ کے نماز اندر سورہ فاتحہ ضرور پڑھیا کرو، آمین ضرور کیا کرو۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو اپنیاں نمازاں نبی پاک جیسی نماز بنان دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔